النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بابا زي بلند درود شریف پڑھیے. الصلاة والسلام عليك يا سيدي وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين. اللہ رب العزت دی حمد و ثنا اور آقا انعامدار حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے درود و سلام پڑھن تو بعد نہایت ہی واجب الاحترام اور قابل قدر میرے عزیز بھائیو بزرگ و دوستو خصوص بالخصوص قبلہ ڈھوڈا شریف کے درویش جناب محمد محی الدین قادری صاحب حضرات جی وقار محفل بڑے ذوق شوق دنال ہو رہی ہے لیکن ادھر درمیان وچ شروع دے ابتدا دے وچ ہی جڑی ایک ٹینشن آ گئی کہ قبلہ محترم قاری عابد حسین قادری صاحب دے بھائی انہاں دی تھوڑی طبیعت خراب ہے. دعا کرو اللہ تعالیٰ انہوں نے شفا عطا فرمائے. اور محفل ماشاءاللہ اس وقت جم چکی ہے خصوص بالخصوص جناب جدوں ڈھوڈا شریف دا فیض یافتا ہستی تھوڑے سامنے آئی. میں اکثر ایک گل کر کے ایک دو اور گلاں کراں گا اس تو بعد اجازت چاہواں گا. توجہ دے نال سماعت فرمایو. میں ڈھوڈا شریف دے درویش نو ویکھ کے جنہاں لوکاں نے ڈھوڈا شریف دے بزرگاں نو ویکھیا نا جاندے نے او تے جاندے ہی نے نا تے جنہاں نے ڈھوڈا شریف دے بزرگاں نو نہیں ویکھیا او اج تسی اس گل تو اندازہ لاؤ کہ یار جنہاں دے درد درویش نہ سونا ہے پیر کڈے سونے ہو. اس واسطے تسی زیارت بھی کرو تے میں انشاءاللہ ایک دو گلاں کر کے اجازت چاہواں گا. رب کائنات دی بارگاہ دے اندر پھر ایک دفعہ دعا ہے کہ اللہ تعالیٰ میرے بھائی قاری عابد صاحب قادری انہاں دے ویر نو اللہ تعالیٰ صحت کاملہ اجلا عطا فرمائے. محبت دے نال ایک دفعہ درود شریف پڑھو. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. آخر تک پڑھو. صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. نہایت واجب الاحترام اور قابل قدر قرآن مجید فرقان حمید دے وچو بڑی مشہور و معروف سورہ دا ابتدائی لفظ الفاظ جڑے نے تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے. رب کائنات قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرما رہے ہیں انا آتینا کل کوثر. سادہ جیا تے بالکل مفہوم بیان کراں سادہ جیا ترجمہ کراں تے رب فرماندا پیا کہ محبوبہ اسی تینوں سارے خزانے دا مالک بنا کے پہ چھڑے. محبوبہ سی تینوں سارے خزانے دا کل خزانے دا مالک بنا کے بھیج چھڑے. حضرات دی وقار اس گھر دے اندر الحمدللہ ہر محفل میلاد مصطفیٰ اس سے نیت دے اور اے ہی سمجھ کے منایا جاندہ ہے. محفل میلاد مصطفیٰ دے انعقاد اس سے نیت سے کیتا جاندہ ہے کہ جیڑا ذکر مصطفیٰ کرے اور مصطفیٰ دے در تو منگن اللہ ہوئے اللہ انہوں کسے چیز دی کمی نہیں رہن دے.
اور اس سال دے الحمدللہ اس محفل پاک دے اندر قبلہ پیر صاحب بھی تشریف فرمانے، اور دعا کرو اللہ تعالی اس محفل پاک دی برکت دے برکت دے نال اور قبلہ پیر صاحب دے آن دے نال اللہ مزید کرم عطا فرمائے۔ اللہ تعالیٰ قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرما رہے ہیں کہ محبوبہ اسی تینو سارے خزانیاں دا مالک بنا کے بیچے، یعنی مصطفیٰ کریم دے در تو جو کچھ بھی منگو اللہ تعالیٰ عطا فرما دے۔ اگر کسی نو شک ہوے تے میرے دوست قبلہ کاری آبد صاحب دے کولو پوچھ لویں کہ جس دن دا محفل میلاد مصطفیٰ دا گھر دے اندر انعقاد کردے نے اللہ نے کرم ہی کرم کر دتے حضراتِ دیوکار، تے صرف آج قبلہ کاری صاحب کو لینا تسی پچھو بلکہ آؤ کریم آقا علیہ السلام دے اس زمانہ اقدس دے اندر چلیے جدو میرے آقا کریم علیہ السلام دے سامنے میرے آقا علیہ السلام دے صحابہ تشریف لے آن دے اور میرے آقا علیہ السلام دے در تو جو منگ دے نے اللہ انہوں نے عطا فرما دے۔ میرے آقا علیہ السلام دی بارگاہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، حضور علیہ السلام دی بارگاہ ہر روز آندے نے تے آقا یا رسول ماشاءاللہ حضرت علامہ مولانا قاری محمد عارف عطاری صاحب خوش آمدید کہتے ہیں جی اس محفل پاک میں۔ میرے عزیز دوستو نبی علیہ السلام دے پیارے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حضور علیہ السلام دی بارگاہ ہر روز آندے نے تے آقا کریم دی بارگاہ بہندے نے تے آقا کریم دیاں مٹھیاں مٹھیاں گلاں سن دے۔ آج تسی اپنے آپ نو بڑے خوش نصیب سمجھ رہے ہو، میں اپنے آپ نو بڑا خوش نصیب سمجھ رہے ہوں کہ آج ڈھوڑا شریف تو ڈھوڑا شریف دے بزرگان دے درویش آئے نے اسی ہونا دے کول بیٹھے اسی خوش آنا تے حضرات پھر اونا دی خوشی دا کی عالم ہوئے گا جیڑے اللہ دے محبوب دی بارگاہ وچ بیٹھے ہوں۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا علیہ السلام دی بارگاہ دے اندر روز آندے نے تے بیندے نے آقا کریم دی انگلہ سندے نے تے لیکن حضور دی بارگاہ جدو جاندے نے نا تے پول جاندے نے پول دے اس طرح نہیں جسی اسی جان بجھ کے پول جاندے ہیں نا اونا دا دماغ ذہن کمزور ہے پول جاندے نے۔ ایک دن نا میرے آقا لجپال کریم آقا دی بارگاہ چھ آئے نے تے آندیاں ساری میرے حضور دی بارگاہ چھ بہ کے رونا شروع کر دیتا ہے روندے نے نا تے حضور نے ویکھیا ابو ہریرہ رونا کیا ہوئے آقا جیڑیاں توڑیاں گلنا سننا پول جانا ماں تے میرے آقا علیہ السلام فرمایا ابو ہریرہ اے کیڑی وڈی گل ہے اے کیڑی مشکل ہے تیرا نبی ہوئے جیڑا رحمت للعالمین ہے جنہوں اللہ نے کائنات واسطے رحمت بنا کے بھیجے ہے ابو ہریرہ چولی پھیلا لے کی کر ابو ہریرہ چولی پھیلا لے ان سے آبی ہے نا تے کوئی اور ہوں نا بد عقیدہ ہوں نا تے او کہندہ ہے سونیاں عقل مانگ رہے ہیں ہمان عقل مانگ رہے ہیں عقل چولیاں چھ نہیں پائی جاندی سونیاں عقل مانگ رہے ہیں لیکن صحابی سی حضرت ابو ہریرہ فرمان دے میں حضور علیہ السلام کریم آقا نے انج بولے ہے ابو ہریرہ نے چولی پھیلا لی اچیا کو سبحان اللہ میرے آقا علیہ السلام فرمایا ابو ہریرہ چولی پھیلا لے حضرت ابو ہریرہ نے جھولی پھیلا لئی جدو حضرت ابو ہریرہ نے جھولی پھیلائی میرے آقا علیہ السلام نے انج کر کے ہاتھ آسمان وال بلند کی تینے ہاتھ آسمان وال بلند کی تینے اور ابو ہریرہ دی جھولی وچ رکھ دینے پہ ایک واری وے میرے آقا علیہ السلام نے ہاتھ بلند کی تینے دوجی واری بھی بلند گیتے نے تیجی واری بھی بلند گیتے نے تیجی واری میرے آقا علیہ السلام فرمایا ابو ہریرہ ہونے سے جھولی نو سینے نہ لے لالے
ہونے سے جھولی نو سینے نال لال ہے حضرت ابو ہریرہ فرما دینے لوگو پہلے تے ایک گل یاد نہیں رہندی سی جدو نبی نے عقل دیتی ہے جدو نبی نے دماغ دیتا ہے ہن جدو وی آقا کریم دیاں گلاں سننا وا ہن کوئی گل کدی پھلی نہیں او ابو ہریرہ جنوں میرے نبی دی ایک گل یاد نہیں رہندی سی جدو دنیا تو جا رہے سن 5500 میرے نبی دیاں گلاں سینے وچ لے کے جا رہے سن او حضرت ابو ہریرہ جنوں میرے نبی دی ایک گل یاد نہ رہے تے ایک آخری گل دی طرف تانوں لے چلنا اے ہی حضرت ابو ہریرہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلام نے تے انہاں دی ماں مسلمان نہیں ہوئی نبی پاک دا کلمہ نہیں پڑھیا نبی پاک دا کلمہ نہیں پڑھیا تے گھر گئے نے تے ماں نے برا بھلا کیا حضور نو برا بھلا کیا تے آپ نا ماں نال رس کے نا ماں نال رس کے تے حضور دی بارگاہ ٹر گئے جدو نبی پاک دی بارگاہ چ گئے تے نبی پاک دی بارگاہ چ عرض کردے نے سونیا کملی والے آ مدینے دے تاجدارا ودوہا دے چہرے والے آقا اج میں پکا ہی تواڈے کول آ گیا نبی علیہ الصلوۃ والسلام فرمایا کی مطلب ہے پکا آ گئے ہیں عرض کردے نے سونیا کملی والے آ ماں تواڈے بارے چ تواڈیاں گستاخیاں کردی سی تے میں ماں نال رس کے آ گیا ہن تواڈے کول ہی رہنا ہے گھر جانا ہی نہیں تے نبی پاک کی فرمایا نبی پاک فرمایا اے نبی جیڑا ہے اے رحمت للعالمین بن کے آیا ہے اے ماما کول پتر دور کرن نہیں واسطے اے پتر دور کرن نہیں آیا یا ماما نو پتراں کولو یا پتراں نو ماما کولو دور کرن نہیں آیا تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ عرض کردے نے سونیا پھر دعا فرماؤ نا دعا فرماؤ نہ سونے آ میری ماں نو اللہ ایمان دی دولت عطا فرما دے ہن نبی پاک نے اے دعا کیتی کیونکہ اے جڑا ختم اج محفل میلاد ہے نا اے محفل میلاد مصطفیٰ عیسیٰ علیہ السلام واسطے بھی ہے محترم جناب ساڈے بزرگ حالت دور صاحب انہاں دے والدین اور بقیہ انہاں دے خاندان وچ جن نے انہاں دے عزیز و اقارب فوت ہوئے نے انہاں دے عیسیٰ علیہ السلام واسطے تے دعا بھی انہاں واسطے کرنی ہے تے اے دعا جڑا کرنا کروانا پیر صاحب نو بلایا نیک لوکاں نو بلایا دعا واسطے اے دعا کرنا ساڈا طریقہ نہیں میرے مصطفیٰ دے صحابہ دا وی طریقہ میرے نبی علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر حضرت ابو ہریرہ عرض کردے نے سونیا کملی والے آ مدینے دے آ تاجدارا ودوہا دے چہرے والے آ تسی دعا کرو اللہ میری ماں نو دولت ایمان عطا فرما دے وے میرے نبی علیہ الصلوۃ والسلام نے انج ہاتھ جناد ہوا دے اندر بلند کیتے نے ادھر میرے نبی پاک دعا کر رہے نے ادھر میرے نبی دعا کر رہے نے ابو ہریرہ صحابہ دی صف وچ اٹھ کے دوڑا لا دتیاں نے پیر بھائیاں نے پڑھ لیا اوے اللہ دا نبی دعا پیا کردا ہے تیرا رسول دعا پیا کردا ہے تیرا میرا نبی دعا پیا کردا ہے ابو ہریرہ کدھر دوڑا لا دتیاں نے حضرت ابو ہریرہ عرض کردے نے او میرے پیر بھائیو مینوں جان دیو اج میں ویکھنا چاہنا پہلے میں گھر جانا وا یا میرے نبی دی دعا جاندی اے اج میں پہلے جانا وا یا میرے نبی دی دعا پہلے جاندی اے حضرت ابو ہریرہ دوڑ دے گھر دے اندر گئے نے جدوں گھر دے اندر گئے نے
دروازہ کٹ کٹ آیا ہے دستک دیتی ہے اندروں آواز آئی ہے کونے اما میں ابو ہریرہ آیا ماں نی بسم اللہ کراں ابو ہریرہ میں بسم اللہ کراں میں قربان جاواں حضرت ابو ہریرہ نے سنیا اما ہنے ہنے تے مینوں تے میرے نبی نو بدواواں تے گالاں پئی دیندی سیں ہن دعاواں کیوں پئی دیندی اے حضرت دی وقار ابو ہریرہ دی اما کہندی اے وے ابو ہریرہ تیرے تو آن تو پہلے تیرا نبی بھی آیا سی صرف آیا نہیں سی کلمہ بھی پڑھا گیا ہے مسلمان بھی بنا گیا ہے ابو ہریرہ تیرے آن تو پہلے تیرے تیرا نبی بھی آیا سی تے مینوں بھی اپنی امتیاں بنا کے چلا گیا ہے مینوں کلمہ بھی پڑھا گیا ہے اے دعاواں جیڑیاں نے ادوں دیاں لگیاں ہوندیاں نے میرے حضور دے صحابہ جڑے نے وہ حضور کولو کرواندے سن تے اگو حضور دے امتی پھر حضور دے غلاماں کولو کروا رہے ہیں رب کائنات دی بارگاہ دے اندر دعا ہے حضرات جی وقار بالکل ٹائم بالکل زیادہ لینا سی لیکن اج ایک جڑی او درمیان وچ اللہ تعالی دی بارگاہ پھر دعا کرو اللہ میرے بھائی نو شفا عطا فرمائے اور محفل پاک ماشاءاللہ جمی ہوئی ہے اور اس درمیان جناب میری تقریر دے درمیان جناب محترم سیالکوٹ دی عظیم نعت خوان جناب سنا خوان مصطفیٰ جناب حافظ محمد نبید بگا صاحب بھی تشریف لے آ چکے نے اور انشاءاللہ انہاں دی اور نعت رسول مقبول ہوئے گی تھوڑی دیر تو بعد اللہ تعالیٰ دی بارگاہ دعائے جو کچھ سنیا سنایا اللہ تعالیٰ عمل کر دی توفیق عطا ماشاءاللہ سبحان اللہ حضرات